محبتوں سے مل کر اپنے آقا اپنے مولا صلی اللہ علیہ وآلہ وسلم کے حضور درود و سلام کا نذرانہ پیش کر کے الصلاۃ والسلام علیہ الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطاب ورفع درجة العالمين بمعاني كتابي وخص المستنبطين منهم بمزيد صحبة وثواب والصلاة والسلام على محمد وأصحابه والصلاة والسلام على أبي حنيفة وأحبابي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذمرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى
صدق الله العظيم لي خمسة أطفي بها هذا الوباء الحاتم المصطفى والمرتضى وابناهما والفاتمة ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدنا علما فقد كان الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وعامرا إن الله وملائكته يصلون على يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی صاحب چپ نہ روے میں اس سعادت تو محروم روے جتنے آباب ایتھے جلوہ فروز ہو اپنے آقا و مولا دی بارگاہ وچ محبتان الدرود و سلام پڑھو الصلاۃ رب عالم نے تجھ کو بلایا وہاں رب عالم نے تجھ کو بلایا وہاں جس جگہ پہ کسی کو بلایا نہیں ایک جلوے نے موسیٰ کو بے خود کیا ایک جلوے نے موسیٰ کو بے خود کیا لامکاں پہ بھی تو ڈگمگایا نہیں ایک جلوے بے خود کیا پاس اپنے بلانے کتھا مک دادا پاس اپنے بلانے
کتھا مقتدا تاکہ تیرا بھی چل جائے سبھی کو پتا مجھ کو تیری قسم مجھ کو تیری قسم تجھ سے پہلے یہاں مجھ کو تیری قسم تجھ سے پہلے یہاں میرے محبوب کوئی بھی آیا نہیں اور جن کی عرش معلا بنی راہ گزر جن کی عرش معلا بنی راہ گزر جو لٹاتا ہے انوار شام و سحر اس کو کیوں نہ اس کو کیوں نہ سراپا رحمت کہیں اس کو کیوں نہ سراپا رحمت کہیں جس نے دشمن کا دل بھی دکھایا نہیں اس کو کیوں نہ سراپا رحمت کہیں پتھر مارن والے یارا کدی کول میرے جے آویں سینے دے نال تینوں لاوا تے تسی دئی جنت جاویں اس کو کیوں نہ سراپا رحمت کہیں جس نے دشمن کا دل بھی دکھایا نہیں رب عالم نے تجھ کو بلایا وہاں اشعار کافی ہیں مگر میں آخری پڑھ رہا ہوں موقع کی مناسبت کے پیش نظر اور اس میں مکمل فلسفہ میرا وقت رنگی نظارے بدلتا رہا وقت رنگی نظارے بدلتا رہا رہا بستر گرم پانی چلتا رہا بستر گرم پانی چلتا امہانی کھڑی تھی مگر بے خبر امہانی کھڑی تھی مگر بے خبر
جیسے اس گھر میں کوئی بھی آیا نہیں رب العالم نے تجھ کو بلایا وہاں جس جگہ پہ کسی کو بلایا نہیں ایک جلوے نے موسیٰ کو بے خود کیا لام مقام پہ بھی تو ڈگمگایا نہیں رب عالم نے تجھ کو بلایا وہاں خدائے بزرگ بر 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 دی ہم دو سنا تو لاتا درود و سلام بحضور سرور کون احمد مجتبی شب اسرا حامل علم ما کان و ما یکون سرور دو جہاں سیاح لامکان واقف ارض و سما سیدی و سید الانبیاء جناب حضرت محمد مصطفی قرۃ عیون نام بک یا سیدی یا رسول اللہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی مبارک اور مقدس بارگاہ نور دے حضور بسد عقیدت و احترام حدیقیہ درود و سلام اور حدیقیہ نعت عقیدتن پیش کرن تو بعد ارباب فکر و دانش حامل عقیدہ عشق و محبت حاملین عقائد اہل سنت ادب خردگان نگاہ محبت میرے مسلک دے غیور سنی جوانوں لائق تقریب و تسلیم و تعظیم عزیز بزرگو بالخصوص جمیع ثنا خانان قرا عزام حفظان اکرام و علماء کرام زیر شام انتہائی خصوص بالخصوص صاحب مسند صدارت عزت ماب محترم عاشق مدینہ حکیم صاحب علامت برکاتہ قبول علیہ فخر اہل سنت علامہ حافظ محمد اعجاز احمد صاحب اور انہاں دے برادر مکرم برادر اکبر قبلہ حافظ صاحب قبلہ قاری صاحب انتہائی قابل قدر برادر مکرم بھائی صاحب اور مختوم اہل سنت فخر اہل سنت حافظ القاری محمد زید اللہ چشتی سیالوی صاحب اور انہاں دے رفقا منتظمین معاونین عالمی تنظیم اہل سنت دے جمیع اراکین بھائی محمد مبشر صاحب اور قبلہ ڈاکٹر صاحب دیگر تمام چہرے قبلہ حضرت صاحب اور دیگر تمام احباب اور باکھرہ والی دے غیور اور خوبصورت سنی جوان اور قرب و جوار تو آن والا ہر سنی آج میری سرکار دی بزم میں جا کے بیٹھا ہے
اتنی شدید حبس اور گرمی دے باوجود اتنی خوبصورتی نال ساؤنڈ اپریٹ کر رہے ہیں عاشق مدینہ عزت ماب صوفی محمد اکرام صاحب اور اے اشاقان مدینہ چمنستان محبت دیاں کلیاں کھلیاں نے تے اپنے آقا دے حضور رحمت دیاں محتاج نے حضور انظر حالا میرے تو قبر مجاہد اہل سنت قبلہ نقیب محفل صاحب جناب سنا بھی رہے سن جگا بھی رہے سن اور جناب بڑیاں محبت نال حضور دا ذکر پاک سماعت فرما رہے سو اج دا ایک خوبصورت اہتمام جشن معراج مصطفیٰ جویں تساں خوبصورت ہو نا ایویں خوبصورتی نال آکھو سبحان اللہ گرمی ضرور ہے حبس ضرور ہے تے اگر تسی انہاں محبتاں نوں جوان کر کے بیٹھے رہے تے گل موڑی بن ویسی اسی طرح ہی ہے نا بھائی گل سمجھ آ رہی ہے نا میں صرف دو چیزاں عرض کر کے گفتگو نو وائنڈ اپ کر ساں بہت جلد ایک ما دل صاحب حکم و ما غوا قرآن دے حوالے اور صاحب قرآن دے حوالے تے دوسرا میں عرض کرنا چاہواں گا ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا کیونکہ پروگرام مشترک ہے حسم عظمت دیاں لڑیاں وچ اے دوویں عنوان متصل گفتگو جاری ہے 27واں پارہ اور سورہ النجم ارشاد خداوندی ہے ون نجم اذا ہوا اپنا او زہرا پاک دی محفل الا ذوق یاد رکھو مزدور دا کام ہوندا مزدوری کرنا نوکر دا کام ہوندا ہوکا دینا کرم کرنا کام ہے مدینے والے دا اسی سارے نوکر بن کے آئے ہیں اج گل کرنی سرکار نبیاں دے سردار اپنے دلدار رب رحمان دے یار دو جہانہ دے سلطان و تاجدار دی مل کے آنکھو سبحان اللہ بھئی جے تے تو انو زیادہ گرمی لگی ہے تے سانو تھوڑی لگی ہے مڑ تسی اپنی مرضی کر لو تے جے حبس بین بین آتے پھر مل کے آنکھو سبحان اللہ بار بار کہن تکلم دا تسلسل فوت ہو جاتا اس طرح گل دا عنوان دا پتہ نہیں چلدا کی بیان کر رہا اگلا کہن میں جڑی گفتگو کرنا چاہنا جڑیاں آیات نور میں تلاوت کیتیاں ترجمہ والنجم اذا ہوا قسم ہے چمک ستارے یعنی محمد مصطفیٰ قسم ہے قسم ہے چمک دے ستارے یعنی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اذا ہوا جدوں محبوب پیارے معراج تو واپس تشریف لے آئے میرے عنوان دا پہلا سبجیکٹ اے وی جڑا میں ہن پڑھن ما دل صاحب و ما غوا تواڈے صاحب ماں دا اللہ
بہکے نہیں وما غوا تے بے راہ بھی نہیں چلے تواڈے صاحب بہکے نہیں دین حق تو بہکے نہیں پاگلاں تے جنوناں والیاں گلاں وہ کردا ہے جیڑا اپنی خواہش نال بولے اپنی خواہش نال کہہ دیو جیڑا اپنی میرے عنوان نو مس نہ کرنا اے میرا بیس بیس عرض کر رہا تو جو نال سننا ذرا بہکتا ہووے سیدھے راہ تو ہٹدا ہووے جیڑا اپنی خواہش نال بولے رب ضمانت دے رہے ہیں وما یعقو علی الہوا ان ہوا الا وحی یوحا اے محبوب اپنی مرضی نال نتق کردے ہی نہیں اے محبوب صلی اللہ علیہ وسلم اپنی مرضی نال بولتے ایتے اویو ہی بول دینے جڑی رب رحمان وہی کردا ہے بہکن تے تا سیدھے راہ تو ہٹن تے تا جے اپنی خواہش نال بولن تے جدوں اے اپنی خواہش نال بول دے نہیں تے سیدھے راہ تو ہٹ سکدے بہک سکدے نورانی مسجد پتران دے سینیاں وچ نور ایمان دی شمع نو فروزہ کرنا ہے اج تو ایسے ترجمے ملن گے تینو جنہاں نے قرآن دے منافی مانا کیتا بابا جادا کا دالن فہدا تریاں پارا سورہ ودہا تیسواں پارا سورہ ودہا علامہ جوناگڑی لکھیا عبد الماجد دریابادی لکھیا شاہ رفیع الدین دہلوی لکھیا دیوبندیوں دے ٹاپ آف لسٹ امام اشرف علی تھانوی نے لکھیا عبد القادر دہلوی نے لکھیا ابو العالی مودودی نے لکھیا بابا جادا کا دالن فہدا اے نبی اسا تانوں راستے تو ہٹیا ہویا پایا اے نبی اسا تانوں دین حق تو دور پایا اے نبی اسا اس سچے دین تو تساں نوں ہٹیا پایا فہدا پھر اپنی طرف راستہ دتا ایک جگہ تے قران آندا ہے ما دللا صاحب حکم بما خبا اے نبی پہکیا نہیں تے بے راہ بھی نہیں چلیا دوجی جگہ تے قران اگر اے آکھے کہ نبی راستے تو ہٹیا تے پھر کافر نو موقع ملے گا قران پاک تے انگلی اٹھان تے قران پاک تے تضاد حالانکہ قران وہ اس پتہ نہیں کتاب ہے قران وہ چشمہ نور ہے قران وہ اسیس گلستان ہے جدی شمع فروزہ شمس و قمر نال زیادہ روشن ہے اینا مینو دل دے چرن تے یقین نے جنہ قران دی حقانیت تے صداقت تے یقین ہے دنیا دیا کتاباں بدل دیا رہیا بدل دی رہی مگر قرآن حسین دے نانے دی کتاب ہے نماز حسین دے نانے دی زکات حسین دے نانے دی دین اصل حسین دے نانے دا جدا پتر کون دے گے سجدے میں تغیر نہیں ہو رہی ہے او دا رب قرآن اچ وی تغیر کر دے گا
بہکے گا وہ جو اپنی خواہش سے تکلم کرے گا، ارے بہکے گا وہ دین حق سے دور ہوگا جو اپنی خواہش سے بولے گا تو جو بولنے میں رب کا محتاج ہوگا، جب تک وہ قدم اٹھائے تو اس کی وحی سے، وہ بولے تو اس کی وحی سے، وہ دیکھے تو اس کی وحی سے، شادی کرے تو اس کی وحی سے، بیٹی لے تو اس کی وحی سے، بیٹی دے تو اس کی وحی سے، صداقت کا تاج پہنائے ابو بکر کو صدیق کہے تو اس کی وحی سے، عمر کو امین عدالت کہے تو اس کی وحی سے، عثمان کو حیا کا علم بردار کہے تو اس کی وحی سے، علی کو شجاعت کا منبع کہے تو اس کی وحی سے، حسنین کو وہ بہک سکتا نہیں، وہ نبی وہ ہے جو رب کی منشا کے مطابق بولا کرتا ہے۔ مجھے بڑی معذرت ہے، شرم آ رہی ہے کہ علماء کرام کے مبارک مکمل نام مجھے زبانی یاد نہیں، اور وہ ویری سوری، آئی ایم ویری سوری۔ بات کو ذرا غور سے سنیے گا عزیزان گرامی، اے معراج بھی ہے تے دستار فضیلت بھی ہے۔ آج ترجمہ پکڑ کر لوگ کہتے ہیں یہ ترجمہ پڑھ لو وہ پڑھ، میں تجھے نہیں کہتا کہ قاری زید اللہ کے صاحب کے پاس آ کر پڑھے، کیا قاری صاحب کے پاس آ کر پڑھے، حافظ صاحب کے پاس آ کر پڑھے، حضرت کے پاس آ کر پڑھے، بھائی کے پاس آ کر پڑھے، مگر پڑھنے سے پہلے مشکات کتاب العلم محمد بن سیرین راوی عن ابن سیرین عن محمد بن سیرین رضی اللہ عنہ قال فانظروا او ان تاخذون دینکم او کما قال ابن سیرین، محمد بن سیرین رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں بیٹے کو قرآن کے انوار سکھانے والوں، بیٹے کو قرآن کا ادب سکھانے والوں، بیٹے کو محبت و آگہی کے گلستان محبت میں امین بنانے والوں، بیٹے کو مسجد کا نمازی بنانے والوں، بیٹے کو طالب علم بنانے والوں، بیٹے کو رب کا بندہ بنانے والوں، نبی کا صحیح امتی بنانے والوں، ہم شروع امن تاخذون دینکم، جہاں سے تیرا بیٹا دین حاصل کر رہا ہے، حضرت محمد بن سیرین فرماتے ہیں فنسرو تم دیکھ لیا کرو، امن تاخذون دینکم اپنا دین کس سے حاصل کر رہے ہو، اگر تو وہ دین سکھانے والا زہرا کے بابے کا سچا غلام ہے پھر دین لے لینا، جو اپنی نبی کو بے راہ کہے اس سے دین لینا فضول ہے۔ کیوں؟ میرا نبی تے اپنی رضا نال بول دے تے میری سرکار جو بول دے نے حق بول دے۔ کس طرح اے گل کی تھی نا پہلے، میں ماں دن صاحب کو بما غبا انو ڈسکس کرنا چاہنا ہے، معراج دے حوالے نال لیا اور قران دے حوالے نال۔ اس حدیث پاک دے راوی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عن کتاب العلم ابو داؤد شریف جلد ثانی قدیم کتب خانہ آرام باغ کراچی، عن عبد الله بن عمر قال اكتب كل شيء اسمعه من رسول الله صلى الله عليه وسلم۔ اس طرح جڑے تسی باہر والے بیٹھے ہو تہاڈا ساتھ تے سوکھا نکلدا ہے، ساڈا تے مڑ ان اللہ دے فضل نال نکلدا ہے۔ آلے دوالے ساڈے شیر بیٹھے ہیں انہاں نوں ویکھ کے مینوں وی حوصلہ ہو جاندا ہے، انہاں بزرگاں نوں ویکھ کے تے پھر سانوں شرم آؤندی ہے۔ ماشاءاللہ بزرگ بہ کے اچھی اکھ سبحان اللہ تے اسی اوکھے سارے اس واسطے پھر ذرا محبتوں سے کہیں گے سبحان اللہ، اللہ رہن دی دنیا تو سلامت رکھے۔ میرا تساں جڑا ہے نا یہ ٹاپک نو ٹچ کرنا ہے، ذرا غور کرنا میں کی کہنا چاہنا چاہنا۔ اکتب کل شیء اسمعه من رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت عبداللہ ابن عمر عین نال عمر عمر لکھ کے اگے واو ڈال دیتی جائے تے عربی وچ عمر بن جاتا ہے۔
آپ فرماندے نے میں صبح بھی حضور دے آستانے تے شام بھی حضور دے آستانے میں آقا کولو جو سننا وانا لکھ لے میں حضور کولو جو سننا ذرا جا کے بڑی مہربانی میری محنت ضائع نہ ہو تھوڑے گرمی وچ بیٹھنا کدھرے ضائع نہ ہو یاد کرنا ذرا حضور دا فرمان ابو داؤد شریف میں حضور کولو صلی اللہ علیہ وسلم جو سننا لکھ لے تے لکھدا کام اريد ساریاں گلاں سن کے یاد نہیں رہندی ساریاں گلاں سن کے یاد اس واسطے میں لکھ لینا وا تاکہ بعد وچوں یاد کر کر کے لوکاں نوں دساں گا آ وی میرے نبی دا فرمان ہے آ وی میرے نبی دا فرمان ہے فنحتنی قریش عن الكتاب جماعت نے مینو لکھن تو منع کر چھڑیا ہے مینو آ کے دب چھڑیا ہے مینو بول کے او کی آندے نے ورسول اللہ صلی اللہ علیہ وسلم بشر یتکلم فی الغضب والرضا گل سننا وے لکھ لینا وے تینو پتا نہیں رسول بشر تو جو گل سننا رسول بشر کدی خوشی گل کر دے کدی غم گل کر دے کدی غضب اندر کدی رضا اندر کدی خوشی اندر کدی غم اندر اے جویں اسی بشر ایویں اے وی بشر نے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی آپ نے فرمایا او امینیاں تہاڈے کہن تے میں مڑنا نہیں میں تے آقا کولو پچھاں گا جو نبی آکھن گے اونج کر لاں گا فنحتنی قریش عن الكتاب ورسول اللہ صلی اللہ علیہ وسلم باشا یتکلم فی الغضب والرضا رسول بشر نے کبھی خوشی وچ بولتے نے کبھی غم وچ بولتے نے انہاں دی ہر گل نہ لکھیا ہے ابن عمر بولے میں تھوڑی گل نہیں مننی او کمینیاں میں تے زہرا دے پاک نو پچھاں گا جو میری سرکار آکھن گے میں اونج کراں گا میرے کریم نبی دی خدمت اندر ابن عمر آئے عرض کر دے نے آقا تسی جو فرماندے ہو میں لکھ لینا وا
جو سنناوا او لکھ لیناوا ایک ٹولا مینو آندا وے ایک ٹولا مینو آندا وے نبی تے بشرے نہ لکھیا تے ایک بشرے کدی خوشی اچ گل کر دے نے کدی غمی اچ گل کر دے نے کیوں لکھنا ہے حضور تسی دسو میرے کریم نبی نے فرمایا ابن عمر نو بلایا سینے نلایا لبانو حلایا اے فرمایا اوے ابن عمر اکتب ما کل شیئے ما کل شیئے فاوما بیسبئیہ الان فائی کریم نبی نے انگلی نو اٹھایا اپنے منہ مبارک اشارہ کر کے فرمایا ابن عمر ما یخرج منہ الا ما ما یخرج منہ الا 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 اوے ابن عمر تو جو سننا ہے اکھیا کر میری زبان تو جو نکلتا ہے ہاتھ کے میری زبان تو جو نکلتا ہے اچھی بولو میری زبان تو جو نکلتا ہے جی میرے نبی آکھن نا میرے نبی آکھن ابو بکر جنتی ہے تے پھر ہاتھ کے عمر جنتی ہے عثمان جنتی ہے علی شیر خدا جنتی ہے زہرا دے لال جنتیاں نے سردار نے طلحہ دے زبیر جنتی نے کہ میرا نبی آکھے میں ان میں ما کان و ما یکون لکھنا دے آکھے جے میرا نبی فرمائے نہ کائنات کا ذرہ ذرہ پہچاننا دے آکھے نورانی مسجد باکرا والی میں چون والے آ نبی نو من کے اے عقیدہ رکھنا ہوئی اس تو کے ذرا سما سما بہکنے تے تاں بے راہ تے تاں چلن جدو اپنی مرضی نال بول جدو اپنی مرضی نال اے اپنی مرضی نال بول دے نہیں جو بول دے نے پھر اسی کیوں نہ آکھیں او ساڈے نبی دی زبان ساڈے قرآن ساڈے نبی دی زبان بھائی تسی جے تے تھک گئے ہو نا تے پھر گل ایتھے مکا لے جڑے تھک گئے ہو اچھی آکھو سبحان اللہ جاگدے ہونا ماشاء اللہ پھر میرے نال سارا شعر میں آکھاں گا ساڈے واسطے قرآن اے تے اوکھڑے نا آکھاں گے نا مل کے او میرے نبی دی زبان ساڈے باہر والے ساتھی بھی مل کے کہہ لو مہربانی میرے نبی دی زبان میرے نبی
دی زبان میرے نبی دی زبان نبی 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 ساڈے نبی دی زبان اچا پڑھو مل کے چلا کے ذرا پڑھو ساڈے نبی دی زبان کسے ہولی دا بیان چنگا نہیں کسے ہولی دا بیان چنگا نہیں جی کسے ہولی دا بیان چنگا نہیں اے دل نبی دے نظارے کو لو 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 نہیں جی دل نبی دے نہیں اے سونا ایو جے یا چاکی وچوں لبدائی سونا اللہ مغو شدید القوا اے پہک نہیں سکدے تیرا نہیں چل سکدے انہاں نو سکھاون والا سخت طاقت والا ہے بڑی طاقت استوا جدوں اس جلوے نے قصد فرمایا رب دی بارگاہ وچ جان دا وہو بالافق الاعلی او آسمان دے بلند ترین کناریاں تے پہنچ گیا تے پھر کتے پہنچے سدرہ بھی موت گئی تھوڑا جا معراج سدرہ بھی موت گیا فرما جبریل چل میرے نال کہہ دیو سبحان اللہ جبریل چلو دست بستہ کھڑے نے جبریل آنی دے کرو میں اٹھایا فرشتے بھی نال لے کے گیا براق بھی لے کے گیا اکشادی مسجد اعلان بھی کردا رہے پہلا آسمان پھر دوسرا آسمان پھر تیسرا تے چوتھا پنجواں تے چھواں جبریل چل چل لیے اوتھے چلیے جتھے زمین کوئی نہیں زمان کوئی نہیں مکی کوئی نہیں مکان کوئی نہیں چنی کوئی نہیں چنا کوئی نہیں اب کوئی نہیں کب کوئی نہیں وقت کوئی نہیں جسم کوئی نہیں جان کوئی نہیں سمر کوئی نہیں برگ کوئی نہیں ہوا کوئی نہیں جان کوئی نہیں سورج کوئی نہیں تیہ زمان کوئی نہیں تیہ مکان کوئی نہیں جبریل تو آدم نبی کل بھی گیا ہے پر تینوں میں آج اوٹھے لے کے چلا گا جتھے آدم تو لے کے نو تو لے کے خلیل اللہ تو لے کے زبی اللہ تو لے کے نجیج اللہ تو لے کے صفی اللہ تو لے کے کلیم اللہ تو لے کے روح اللہ تو لے کے دو دو بھی تو لے کے کوئی بھی نہیں گیا
چل چلیے عرض کیتی سونیا اگے جاوا میرے پر چل جان گے فرمایا جبریل پھر اوپن گارڈ رکھی جدو میرا دادا ابراہیم علیہ السلام نارے کل نارے نمرود چھال مارن لگے سن تے تو سدرا تو جا کے آکھیا سی علی حاضر میرے نال کوئی کم ہے جے تے دسو میں اوتھے جا سکنا وا جتھے کوئی بھی نہیں جا سکدا جبریل خیال کر لے گل کرن لگیا ویکھی دا اے اج غور کر تک لے میں اوتھے چلا وا جتھے کوئی بھی نہیں جا سکدا عزیزان چل جبریل چلیے چل جبریل چلیے جبریل بھی نہیں جا سکتے عزیزان گرامی پاس کرا رف رف آیا یا کی آیا رب نے بلایا تے حضور چلے گئے میرے آقا فرماتے ہیں جدوں میں سدرا تو اگے گیا دائیں بھی نور ہے بائیں بھی نور ہے اگے بھی نور ہے پیچھے بھی نور ہے بلانا لا بھی نور جانا لا بھی نور اے نور ملا نور میرے آقا علیہ السلام انوار محمدیہ تو لے کے شرم محب الدنیا تو لے کے دعاں دے حوالے نال مدارج نبوت عبدالحمد سے دہلوی تنہ بکاں دے حوالے نال ریکارڈ گوری سینے دار نال عرض کرنا چاہنا تو جنل سننا میرے آقا فرماندے جدوں میں اگے جا رہا پھر مینوں آواز آئی میں گھبراہٹ محسوس کیتی میں گھبراہٹ محسوس کیتی میں تنہا وا تے میں کیڑے جہاں میں چایا ہاں عزیزان گرامی حضور فرما دے نے مینوں آواز آئی قف قف یا محمد قف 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 یا محمد قف یا محمد قف یا محمد رک جاؤ سونیا رک جاؤ ان ربک یصلی علیک رک جاؤ تیرا رب تیرے تے درود و سلام پہ پڑھدا ہے جنرل سنیا دے پاتھراں والی دے غیور سنیو معراج مصطفی دا اہم نقطہ ذرا سنیا دے میرے آقا فرماندے نے اے آواز پہچانی ہوئی ہے اے آواز سجانی ہوئی ہے رب نے پڑھیا نا درود و سلام اونچی بولو مل کے ذرا آکھو جی درود اے پڑھنا چاہیے کہ وہ نہیں پڑھنا چاہیے میں تنقید آدھی پڑھنا چاہیے تو ہمیں جیڑا بھی پڑھے نہ پڑھنا تو چنگا ہے سوال یہ پیدا ہوتا ہے اللہ نے قرآن چکیڑ میں لکھ کے دے دے رہا کہ اللہ نے درود ابراہیمی نہیں پڑھیا جدا دل کرتا ہے جڑے ساتھی دا میں نہ ٹیکنیکل پوائنٹ تے تھیوری دے مطابق گل کر جدا دل کرتا ہے او دی ریزن اللہ نے قرآن پاک وچ فرمایا سولو جڑا سولو ہے نا اے وی سواد لام دے نال سلا یصلی اے دا معنی ہے درود پڑھ دوسری جگہ تے فرمایا سلمو سلاما یصلیمو دا معنی ہے سلام پڑھ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد دوسرے دے وچ وی پہلے دے وچ وی پورے درود ابراہیمی وچ صرف درود سلام نہیں بولو کی ہے بڑی مہربانی یار ذرا جا کے آکھو درود سلام اللہ پاک نے فرمایا درود بھی پڑھو سلام بھی پڑھو
ہن اللہ دی کتاب تے عمل اودو ہوے گا لڑائیاں نال جھگڑیاں نال گالاں نال اوئے تو ڈنڈے سوٹے کافر بدتی لانتی شرک انج نہیں ہوے گا کتاب اللہ تے عمل اودو ہوے گا جدوں درود پاک بھی پڑھاں گے سلام بھی پڑھاں گے درود ابراہیمی بخاری شریف بخاری شریف درود ابراہیمی انج بھی اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم ومن ذریته اس طرح بھی ومن اہل بیته اس طرح بھی وہ سارے پھر کیوں چلے درود ابراہیمی کی تو شروع ہوتا ہے پہلا لفظ کی ہے اللهم بولو درود ابراہیمی کا پہلا لفظ کی ہے بڑی مہربانی ساری تقریر پہ میں نہ یاد رکھا اے گل یاد ہے درود ابراہیمی کی تو شروع ہوندا ہے اللہ یہ دا معنی کی ہے اے اللہ بولو کی یہ دا معنی ہے کچھ ہی ذرا بول کے دسے دا کی معنی ہے اے اللہ تبارک و تعالی اے اللہ حکیم صاحب آکھن اللہم برادرم آکھن اللہم قاری زید اللہ صاحب آکھن اللہم مولانا آکھن اللہم بزرگ تسی تے میں تے ساری مخلوق آکھے اللہ بولے آری ذرا اللہ کی معنی ہے تے اے لفظ بھی نفس دے ذات غلط کر دے نے کہ اللہ نے اے درود نہیں پڑھیا کیوں جے اے آکھیں گا کہ اپنے ایمان دی بھی فکر کر قرآن نے ایک پیغام دیتا ہے لما تقولون ما لا تفعلون جو تسی خود نہیں کردے کسے نو کیوں آندے درود پاک ایسا زہر ہے اللہ نماز دا حکم دیندا ہے پر نماز پڑھن تو پاک حج دا حکم دیندا ہے حج کرن تو زکات دا حکم دیندا ہے زکات دیندا ہے روزے رکھن دا حکم دیندا ہے خود رکھن تو واہ آقا تیری عظمت تو صدقے جاواں درود پاک خود بھی پڑھدا ہے فرشتے بھی پڑھدے نے تے سانو بھی آندا ہے رج رج پڑھو یا اللہ پڑھیے کیڑا فرمایا اوہی پڑھ لو نا جڑا علی نے پتھراں کولو سنیا سی ویکھو نا جی انہاں دیواراں نوں تے مولویاں نہیں نا سکھایا اچھی آکھو سبحان اللہ جامع ترمذی دی حدیث تلاوت کرن لگا جدا راوی علی شیر خدا حل عطا مرتضی مشکل کشا شیر خدا اسد اللہ خاصف النال مصطفی حامل علم مصطفی داماد سید الانبیاء زوج سیدہ فاطمہ الزہرا پدرے اسنو حسین مجتبی آنے فاطمہ الزہرا قال كنت قال خرجت مع النبي صلى الله عليه وسلم في بعد نبائح فما استقبله جبل ولا شجر جبل جبل ولا شجر إلا وهو إلا وهو يقول السلام عليك يا رسول الله میراج دی راتی رب والا حضرت علی
حضرت علی مرتضیٰ فرمانے لگے حضور دے نال میرے نبی نال نے نبی نال مکے دے نیوادے اندر اسیں نکلے ہوئے ہاں مینوں سلام دے پڑھن دی آواز آندی اے کدی تائے تکنا کدی پائے تکنا کدی اگے تکنا کدی پیچھے وینا میری سرکار فرمانے نے علی جڑے تیرے نبی نو سلام آندے نے سنیا جے ایک گل میری ذرا کان کھول کے سنیا جے تے غلام بن کے سنیا جے بڑے ادب نال عرض کر لگا جدا علی جدا علی جس نبی دا علی پتھر علی سندا اے جس نبی علی پتھراں دی سندا اے نورانی مسجد پتھر والی وچ نبی پاک دا معراج سنن لیو نبی اپنے غلاماں دی سندا اے نیڑے ہوئے رب نے فرمایا ادن منی آخی یار ذرا سبحان اللہ ہن تھوڑیاں گلاں کرنیاں محبت تے رنگ تک فرمایا نیڑے دا آ کنارے عرب والے جدو ایک دوجے نال لڑائی کرتے سن لڑائی تو بعد صلح کرتے سن عرب دے قبیلے جدو ایک دوسرے نال لڑائی تو بعد صلح کرتے سن اپنی کمان دا سرا دوجے دے کمان دے سرے نال ملا کے ایک دوجے نال قسم کھاندے سن کس گل دی قسم کھاندے سن اج تو بعد تیرا دشمن میرا دشمن تیرا یار میرا یار تیرے ول آیا میرے ول آیا میرے ول آیا تیرے ول آیا میرا پرانا تیرا پرانا میرا یار تیرا یار میری بیٹی تیری بیٹی تیرا دشمن میرا دشمن تیرا سجن میرا سجن تیرا یارانہ میرا یارانہ دوستی پکی کردے سن رب نے عرب والوں نو سمجھانا واسطے آکھیا بابا کون سہی سونے نیڑے آ اوے عرب والے آ اے دا دشمن میرا دشمن اے دا منکر تیرا منکر اے دا یار صدیق ہوے میرا وی یار اے دا دشمن میرا دشمن اے دا دوست میرا دوست اے دے نال محبت کرن والا اے دے نال محبت میری محبت تو جے نال سنیا جے ہتھ اے دا ہوے گا بایت میری ہوے گی کبو یار سبحان اللہ باہر والے وی مل کے آکھو سبحان اللہ اے دا ہتھ میرا اے دی زبان میری زبان دی دوستی میری دوستی ایڈی چاہ
چاہت میری چاہت ایدی پسند میری پسند بچنا سنیا جے ایدی اطاعت میری اطاعت ایدی اطاعت میری اطاعت ایدی نال بغض میرے نال بغض جو اے آکھے میں آکھاں گا جو میں آکھاں اے آکھے گا اللہ اللہ تجھے دیکھا تو کیا یاد آیا اللہ اللہ تجھے دیکھا تو کیا یاد آیا تیری صورت اور تیری صورت کو جو دیکھا تو خدا یاد آیا تیری صورت خدا یاد آیا سنیا کعبہ کو صحیح ایتھو تک پکی یاری ہے بندے میرے اور یہ دیوانے تیرے ہون گے حدیث پاک عرض کرنا چاہنا شاید تسا نہ سنی علماء تے یقیناً اس تو واقف مگر میں اپنے ناقص مطالعہ دے مطابق جناب نہ گل کر سعی ابن حبان دا مطالعہ کر قاب قوسین او ادنا کیویں ہویا کیویں گئے اے تے نبی کریم نے نا او جبریل جڑے سدرہ تو اگے نہیں جا سکدے آ میں تینوں دسنا جدوں میرے نبی کلنو وی سدرہ تو اگے جا سکدے ان ابي امامه الباغدي رضي الله تعالى عنه قال ان حورا من اليهود سال النبي صلى الله عليه وسلم اي البقاء خير يهوديان دا وڈا یار میرے آقا کو لا کے پوچھتا ہے سونیا دسو زمین دا کیڑا ٹکڑا بہترین کنی شادی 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 گل جتا شروع ہوئی سی اوتھے مک جانی کیونکہ میری بساط نہیں کہ میں اس کو کے بہت زیادہ گہرا کر ذرا گل سنن والی آ کے پوچھیا کی حضور ایک مسئلہ پوچھنا فرما دسو اے زمین دا کیڑا ٹکڑا بہترین ہے میرے آقا نے اے تنی فرمایا مینوں کی پوچھنا ہے کسے جٹ نوں پوچھ جدی زمین نہراں تے ہوے تے مہرا ہوے بڑی چنگڑی ہوندی ہے جڑی سال وچ ترے فصلاں ہوندا تو کنج دے ترجمے پڑھنا تے سننا ہے سننی بن کے میری گل سنی جڑا نبی اینی گل دسنا واسطے دی رب کولوں چھڈا اے میرے آقا نے فرمایا میرے آقا نے سوال سنیا تے چپ کر گئے یہودی علی پھر بول کے اس کی تھی فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کو حتی یدی علی بری میرے آقا فرما دینے چپ کر جا جبریل لگے آنے
میں تینو جبریل کولو پوچھ کے دسنا ایدا جواب کی ہے ملاری نے فرمایا سدرت جبریل تر پیا عالم دے سوال دا بھی پتا ہے جبریل روح میرے آقا بغیر سوال تو دسنا چاہتے ہیں جبریل سارے فرشتیاں دا سردار او زہرا دے بابے دا نوکر جا جبری فقال رسول الله صلى الله عليه وسلم اي البقاء خير فقال جبری ما المسؤول عنه الم من السائل مبوك ما المسؤول عنها بالم من السائل میرے آقا فرماندے جبریل سدرا تے رہنا ہے دس تے صحیح کیڑی زمین بہتر ہے جبریل عرض کرتے نے محبوب کنج دی گل کیتی جے جدے کولو پچھ دے پے او سائل دا نوکر ہے او سائل نالو زیادہ نہیں جاندا اگر تسی اجازت دے وا اس تو بعد میرا دی گل کرنا لیا میرا نبی آئی معراج دی جان جیڑا مصطفیٰ کریم دے قدماں وچ آ جائے مصطفیٰ کریم اونوں وی معراج کرا حضور دیاں گلاں کرنی سنی دار حضرت جبریل نے عرض کیتی حضور اگر اجازت دیو تے وہ اس سوال دا جواب تہاڈی طرف ہاں نا علماء سبق سنا رہے ہیں تے میں مسجد الفیہ نا میں نے قدمہ دکھا دتا پروفیشنلی تے خطیبانہ ڈائیلاگ نہیں بول رہا حضور علیہ الصلوۃ والسلام دے دین دے بہت بڑے ستارے تہاڈے قدمہ نال لگن والے خاک دے برابر بھی نہیں مگر ایک گل یاد رکھی لے لیا زہرا دے فتراں دے نوکر ہاں غلام بن کے فقیر دی ایک گل سنی ذرا غور جبریل عرض کردے نے حضور تہاڈے والے رب نو نہ پہنچاواں حضرت جبریل دا اے عرض کرنا ہی اس گل دی دلیل ہے حضور اج ساڈ اتنی دیر ہو گئی میرا جملہ سٹھا جناب خدا واسطے مولا مانو سبق سنا حضرت جبریل دے عرض کرن دا ایو ہی نظریہ اسی کہ سونیا کدوں دا نبیاں کول آوندا رہیا بڑی شان والے سن بڑے بڑے نظارے ویکھے تسی آخری نبی ہو تے نبیاں دے بھی سردار اج ذرا ساڈے تے بھی نظر قدم فرما دیو نا فرمایا جبریل جا رب کول پوچھ کے حضور پوچھا فرمایا جا پوچھ کے گل کی زمین دا کیڑا ٹکڑا بہترین اجے بھی تو اپنے نبی ال انگلیاں اٹھائیں تے تینوں کچھ شرم
بیلیا میں گال نہیں کرنی اوئے نہیں آ نہیں تو نہیں پیغام اے تے میرا حق ہے تے حدیث دی زبان میں کافر تے مشرک تے بدعتی جدا کلمہ پڑھنا کدی غور تے کر اینی کو گل دسن اس وی رب دا محتاج ہے اسی کدوں نے ذاتی علم ہے اسی وی تے ایو یانے نا رب دی عطا نال کسر باقی نہیں رہی کوئی کسر باقی گل اس تو نہیں سنی فزا غدا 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 مگر میں اپنے انداز پڑھنا چاہنا پر محبت نال آکھو ذرا سبحان اللہ یاد رکھی جا کے جامی تو لے کے نادیا ساری کتاباں پڑھ سما کلام چوں ذکر کیتا جاندا ہے جدوں ایک زمانے نوں دوسرے زمانے وچ بدلنا ہوے میرے آقا نے قدماں وچ بٹھا کے جبریل نوں فرمایا اے زمانہ چھڈ دے سڑ جانا اج جا تین میں بیٹھنا پچھلے ویلی نہیں بولے چلو ایک شیر پڑھ لین میں بدلے گرمی کا نہیں لین لگا نہ بولنا سرکار میاں غلام سنگھ فرما رہے تن تندور ہڈا بال او میں آئی نال تپا پل لا تن ہانڈی من ہجر مسالا وچ لونی یا غلام فریدا میں سڑ گئی تینوں اجے سواد نہیں آیا
یار ہن تے آکھو سبحان اللہ جبریل گئے آئے معراج مصطفیٰ دی گل بڑی لمبی ہے گل یاد رکھی جڑی میں دسن لگا صحیح ابن عفان پہ ابو امامہ بحلی راوی نے مشکات جوی موجود ہے عزیزان گرامی جبریل آئے تھے بڑے خوش نے عرض کر دینے حضور سہنیا زلفے امبری دی قسم اج میں اپنے رب دے ایڈا نیڑے ہویا وا اج تو پہلے ایڈا کدی نیڑے نہیں آیا جبریل دسو تے صحیح اج کنا کو نیڑے ہوئے او جبریل عرض کریں دا سونیا اج ستر ہزار نوری پردے رہ گئے سن میں اپنے رب نو ویکھ کے آیا ایتھے ان ملہ دی کاری جڑی باس لکھی ہے نا جان نکل جائے گی آشیا جڑی ایتھے باس لکھی او باس بس لائن ختم ہو گئی آخری ایدا صرف جواب باقی رہ گیا مگر ملہ علی قاری دا تبصرہ کمال ہو جاسی ایس گل سے تے کمال ہی ہو جاسی جے تساں کی غور نہ سنیں حضور میرے تے میرے رب دے درمیان صرف 70,000 نوری حجاب رہ گئے سن رہے ہو نا میرے ملہ علی قاری پتہ کی فرماندا ہے عام مشکات داشیے پر آدھر اپر غور کر سات نمبر آشیہ اس حدیث دے ہوتے سیمن من پیجی مشکات دا ایچ ایم سعید کو اپنی ملتان دی چھپ کراچی دی چھپ ایسل عربی دی بھوک مشکات تمام مدارس دے نصاب دا حصہ اور ابن عبان نے ابن عمر دے والے میں بھی نکل کی ذرا گل غور نہ سننا ملہ علی قاری فرماندا ہے قال علی ملہ علی قاری قد یزید المحب للحبیب قد يزيد المحب للحبيب في احترام رسول الله صلى الله عليه وسلم اج رب نے جبریل نہیں ویکھیا اج رب نے جبریل نہیں ویکھیا محب نے حبیب دے احترام دے سدراں دی اتا توڑ کے ایگزامپل عرض کرنا چاہ رہا ہوں
حکیم صاحب بیٹھے میرے کول کل تے میں انہاں دی بڑی آو بھگت کرنا انہاں نوں چاہ پانی ویلکم آنا یہ آ کے دسن گے ماشاءاللہ جی حکیم صاحب واقعی بھائی تہاڈے کلامی صاحب نال بڑے تعلق گل سٹھی نا خدا واسطے دعا کرو پتا لگیا یار جا کے بڑے تعلق نے یار نا ہی لیا سی تے کیا بات اچھا رب نے فرمایا اج سدرا کیا حبیب دے واسطے جبریل نو سدرا تو اگے پہنچا سکدا اے اویو محب حبیب دے صدقے اینا غلاماں نو جنت پہنچا سکدا اے رب نے دسیا جبریل جا کے ساری دنیا نو کہہ دے تاہا دی شان والیا تاہا دی شان والیا عرشاں تے جان والیا کہ یار ذرا اس میرے نال مل کے نہ مل کے نہ مل کے یقین کرو تسی اتنی گرمی ہے گرمی ہے بار بار کہنا نالے کری ہونا نالے کہنا یہ ذرا مناسب نہیں سی اس واسطے ہم آخری شعر نہ پڑھن لگا تے میرے نال ذرا محبت ملا کھو گے ذرا میرے نال تاہا دی شان واہ عرشاں تے جان والیا تاہا دی شان عرشاں تے جان والیا شان تیری بلے بلے شان تیری نات خانا تے بڑا تے چک دیو تے ساڈے نال پتہ کیوں نہیں چک دیو ساڈے نال چک دے ہوندے تے زرداری لے جانی لے جانی آ چک دے ہی نہیں بس بالکل آ ذرا چالو مہربانی مہربانی شان تیری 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 ذرا گیس تے جڑا جوان مل کے ذرا غلام بن کے ذرا اینو کلوز کرنا شان تیری تیری شان تیری تیری شان تیری تیری شان تیری تیری رب وی درود گلے رب وی عرشاں تے جان والیا تاہا دی شان والیا عرشاں تے جان عرشاں تے جان والیا او شان تیری شان تیری شادی ویاہ چ ماریے تے مر بندہ کھانے تو چل کے نہ چل کے نہ چل کدھر بیچنا آ جائے تے محفل چ ماریے تے کوئی ذوق نہ پڑدا کہ سرکار دے غلام جے ویکھن گے وچ میرا وی نہ آ نیت ہے اور کوئی نیت نہیں ہے غلاماں دی نیت ہوندی ہے نا ذرا غلام بن کے اندر کرے شان تیری تیری شان تیری تیری شان تیری تیری بلے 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 تیری شان تیری رب وی درود گلے رب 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 عرشاں تے جان والیا تاہا دی شان والیا عرشاں تے جان تاہا دی شان والیا ثم دنا فتدلا فکان قاب قوسین او آذانا
اس تو گل شروع ہوئی سی ستارہ مگ گئی معراج اس لمحے کو کہتے ہیں جب سامنے کچھ بھی نہ ہو جلوائے خدا ہو کچھ یاد بھی نہ ہو بس خدا ہو دیکھنے والا مصطفیٰ ہو قرب کی انتہا ہو مقام لا مقام ہو شرق و غرب فنا ہو ہر طرف مصطفیٰ مصطفیٰ نے گرامی اس سے آگے اگر کسارت کروں وقت اپنے دامن میں حسد نہیں رکھتا اور مقصود بھی ذات جو تھا وہ کچھ میں عرض کر پایا اور کچھ ادھورا رہ گیا یار زندہ صحبت باقی اللہ کریم قاری صاحب قبلہ دلال برادر مکرم بھائی صاحب حکیم صاحب علماء حفاظ سپیشلی فار جوال انویٹیشن ان ماس اس مسجد چون والے سارے حضور دے غلام جنہ محبتاں دا اظہار کیتا رب سائیں رہندی دنیا خوش و خرم رکھے زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے تیری محنت کے سمندر کا کنارہ نہ ملا وما علینا الا البلاغ المبین